گل سنی یار پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے اے دو وظیفے ذہن اندر رکھیں ایک سننے بھی دوچو سنا لگا تینوں وظیفہ ایک صحیح اپنے ہی پانچوں غماں دے پہاڑ بھی ٹوٹ بیٹھنا چاروں پاسوں اگر بیماریاں گھیرا پا لین بستر تے لیٹن لگا پڑیا کر سفر اندر پڑیا کر حضر اندر پڑیا کر چلدا پھردا پڑیا کر اللہ تبارک و تعالی تینوں برکتاں بہاراں عطا کرے گا نبی علیہ السلام نے سانو شتر بے مہار نے جے چھڈیا نبی علیہ السلام نے سانو لاوارث نے جے چھڈیا آؤ لوگو جی اللہ پاک نے تانوں اپنی توحید دا پہرے دار بنایا ہے بڑی تو بڑی پریشانی آئے بڑی تو بڑی مصیبت آئے بڑی تو بڑی بیماری آئے تے پڑھیا کر یا حیو یا قیوم برحمتک استغیث میرا وس چلے نا ادھر دیکھ میرا وس چلے تو میں تیرے متھے تے لکھدا کسے چھلے کسے کڑے کسے دھاگے کسے بابے دی لوڑ نہیں میں تے 5 سال پہلے لاہور اندر آکھیا سی لا چھلا تا ولا کڑا تا ولا دھاگا تا ولا بابا تا ہاذہی کلھا دکانداری نعرہ تکبیر حاجت روا مشکل کشا رہبرو رہنما استاد محترم عبد المنان راشد صاحب اے چار دن یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھ کے دیکھتے صحیح جتنے دی تعداد ہزاراں اندر چلی گئی اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے گا غصہ نہ کری میرا تیرا بیڑا غرق کیتا ہے جگتا نے عوارگی نے پھر حروی نے زبان دے بہودہ مذاق نے ایدہ معنی کی ترجمہ سن یا حیو یا قیوم برحمتک استغیث زندگی دینے والے زندہ رہنے والے زندگی دینے والے سنبھلنے والے سنبھالنے والے برحمتک استغیث اللہ میرے عمل تے ہو جے نہیں کہ میں تیرے کولوں مدد منگا میں تیرے کولوں مدد منگنا تے تیری رحمت دے نال منگنا حضرت انس بیان کرتے ہیں رسول پاک علیہ السلام نال میں 9 سال گزارے اٹھائیے سننے ابی داؤد 9 سال میں رسول پاک علیہ السلام نہ رہا نبی علیہ السلام تے نا تھوڑی جی پریشانی ہوندی تکلیف ہوندی کوئی درد کوئی مرض کوئی بے چینی ٹینشن ان کے پاس تے نبی علیہ السلام پڑھ دے یا حیو یا قیوم برحمتک استغیث اللہ ہریو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے بیٹی جوان ہے بیٹیاں جوان نے بہناں جوان نے رشتے والوں پریشان ہے یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھیا کر بیماریاں کیرا پا لیا ہے تے کلا گنگنایا کر یا حیو یا قیوم برحمتک استغیث اللہ پاک تینوں شفا تے رحمتاں برکتاں عطا کرے گا دوسرا وظیفہ کیڑا ہے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے گھر والوں نے اکٹھیا کیتا ہے آپ نے فرمایا ہو سکتا ہے زندگی وفا کرے نہ کرے کوئی غم آئے کوئی پریشانی آئے کوئی ٹینشن آئے کوئی مصیبت آئے اللہ اللہ ربی پڑھنا تہاڈا کم ہے پریشانیاں دے گھیریاں چوں کڈ کے تے تانوں خوشیاں دے گلشن اندر لے جانا رب العالمین دا کم ہے اوے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا دا پتہ کی معنی ہے ادھر دیکھ اللہ اللہ میرا داتا ہے میرا حاجت روا ہے میرا مشکل کشا ہے میری بگڑی بنانا ہے ادھر دیکھ لا اشرک بہ شیئا پہلے بھی کدی رب نے شرک نہیں سی کیتا آج بیماری نے ٹالیا ہے نا پریشانی نے ٹالیا ہے نا آج بھی شرک نہیں کراں گا تے مرن تک کدی بھی نہیں کراں گا یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھ لو جی ایمانداری نہ جننے آئے ہو میری مسجد جھوم جائے ایک دفعہ پڑھ کے سناؤ ہاں انج نہیں یا اللہ جڑا ہن مینوں پڑھ کے سنائے اونوں اسی سال میدان عرفات پڑھن دی توفیق دیں پڑھ کے سناؤ ہاں ادھر دیکھو صلاح کر کے ایسے ودیاں بولنا لگتا ہے تہاڈا ارادہ ہے حضرت یزدان وہ بلا لین گے انشاءاللہ تانوں سارے ایک باری پڑھو میں دعا کرنا اللہ جڑا ہن پڑھے نا اونوں اسی سال کعبۃ اللہ دے طواف چ پڑھن دی توفیق دیں سناؤ پڑھ کے
چلدا پھردا بیندا اٹھدا سائیکل چلاندا موٹر سائیکل چلاندا پڑھیا کر یا حیو یا قیوم برحمتک استغیث. اچھا میں بھول نہ جاواں دوجا وظیفہ ہے اللہ اللہ ربی. ٹھہرو ٹھہرو ٹھہرو. اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا. اپنی ایمانداری تے پڑھ کے سناؤ. ہاں صبح تھوڑے کھڑو لوگاں نے پوچھنا ہے عبدالقیوم صاحب دے مرکز گئے سو, حضرت ساجد دے مرکز گئے سو, سیرت النبی دا جلسہ سن کے آئے ہو تے تحفہ کی لے کے آئے ہو, منہ میٹھا کراؤ. تے تسی کہنا منہ میٹھا کرو یا حیو یا قیوم برحمتک استغیث. دوسرا منہ میٹھا کی کرانا میرا کراؤ. ہاں اپنی زندگی چو میں کٹ دے گڈی وینا ہے, ادھر ویکھ گڈی وینا ہے, کوٹھی وینا ہے, پیسہ وینا ہے, جوانی وینا ہے, یہی کیا کر میں گناہگار تے میرے اللہ دا فضل ہو گیا. یہی کیا کر میرے تے میرے اللہ دا کرم ہو گیا. پلہ چاڑ کے اپنے آپ نو رب دے کھاتے پا تے جے شیطان دی کمر تے کوڑے برسانے چاہنے, شیطان دی کمر توڑنی چاہنے, جے چاہنے شیطان دی کمر دی ہڈی ٹٹ جائے, تیرا شیطان لولا لنگڑا ہو جائے, لا حول ولا قوت الا باللہ دی تلوار دا وار کریا کر. اللہ تینو ساری زندگی خود پرستی دے شرک تو محفوظ فرما کے اللہ پاک تینو توحید دی مٹھاس عطا فرما دیں گے. توحید وے رب نہ لاؤ انہوں کلہ من کے, آئے آئے سونے دے پانی نہ لکھ میری تعریف, انہوں کلہ من کے رب نہ دلوں لاؤ تے جے ہو جے بھی حالات آ جان تے ساری زندگی نباؤ. غداری کر دو پھرنے, بے وفائی کر دو پھرنے, پوت نہ دوے شرک دی کھرک, سیت نہ دوے شرکیت وید پانی. جان تو لا وارث نہیں کہ در در دیاں ٹھوکراں کھا رہے ہیں. جوان بیٹی نو لے کے کدی کسے درتے, کدی کسے درتے, کدی کسے باپے کو, کدی کسے ملنگ کو. اللہ پاک نے تیری کوئی ایسی مشکل بنائی نہیں جیڑی مشکل رب سورہ فلق دے نال دور نہ کرے, سورہ ناس دے نال دور نہ کرے. کوئی بیماری, کوئی پریشانی, کوئی آوازاری, کوئی دکھ, کوئی درد, 4 دن رج کے معوذتین پڑھنا تیرا کام ہے. تیرے غمانو خوشیاں اندر تبدیل کر دینا رب العالمین دا کام ہے. لیکن میں نے تو آڑے تے گلا ہے, غصہ نہ کرے ہو. اے کلم میرے ہاتھ اندر ہے, اگر میں ادھروں شروع ہو جانا تے انج گھم کے آواں تو آڑے جو کم از کم میں 270 بندے ہو جے کھڑے کر سکنا جنہاں نو نا سورت فلک دا ترجمہ ہوندا ہے تے جنہاں نو نا سورت ناس دا ترجمہ ہوندا ہے. ایک ٹولے دا بیڑا غرق کیتا ہے شرک نے تے ساڈے تے غفلت دی گرد و غبار آ گئی ہے. ہو جی انشاءاللہ سورہ فرق تے ناس کا ترجمہ پڑھو گے نا انشاءاللہ. میں دعا کرنا اللہ پاک تو انہوں دومیں سورتاں کعبۃ اللہ دے طواف چلا پڑھن دی توفیق عطا فرمائے. نبی علیہ السلام دے دور اندر یہودی جڑے نے جنات پرست ہو گئے نے, جادو پرست ہو گئے نے. فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. ٹوٹل قسمہ کنیاں ہو گئی ہیں 9 پائنتے 4. اچھا گال سنے آجے میں تقریر نہیں پیا کردہ, میں تو انہوں سبق سنا رہے ہیں, سمجھا رہے ہیں, یاد کرا رہے ہیں. بعد چو انشاءاللہ جنہیں میں نے سنائی جانا ہے میں انہوں انعام دہی جانا ہے. نہیں تو انشاءاللہ میں کراؤن بازار جانا ہے, اتھوں میں انشاءاللہ چھٹی کر لینا تے فجر تک بیٹھا. فجروں بعد انشاءاللہ ازدانی صاحب شروع ہونگے. رسول پاک علیہ السلام نے کنی طرح شرک ختم فرمایا تو جو فرمانا کنے قسم دا یار آخری قسم ذرا دھیان نہ سنے, ساری تقریر بھول جا. لیکن یہ جڑا 10واں شرک ہی نا اے نہ بھولی, توجہ رکھنا. نبی علیہ السلام نے جادو پرستی نو ختم فرمایا, جنہ دی پوجا نو ختم فرمایا, باوجداد دی پوجا نو ختم فرمایا. نبی علیہ السلام نے ستاریاں دی پوجا نو ختم فرمایا, من پرستی نو ختم فرمایا, انبیاء دی پوجا نو ختم فرمایا, مولویاں درویشاں دی پوجا نو ختم فرمایا, قبر پرستی نو ختم فرمایا, جادو پرستی نو. 10واں شرک اے بدبخت کردے سن منافق. وہ پتہ کی کردے سن,
اسی غیر اللہ دے قانون دی پوجا کہ دے قانون دی پوجا ادھر دیکھنا نبی علیہ السلام دے کول آئے اے مسئلہ ہے اللہ دے نبی علیہ السلام نے قرآن دے مطابق فیصلہ کر دیتا ہے شریعت دے مطابق فیصلہ کر دیتا ہے فیصلہ پسند نہیں آیا چک کے یہودیاں دی عدالت لے گئے یہودیاں کو فیصلہ کروا لیا اتھے کیوں جاندے سن رشوت دے کے دے فیصلہ اپنی مرضی دے تے تسی تے عدالتاں چ نہیں نہ جاندے توبہ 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 اے سارے عدالتاں ہندو لگے پھر دے حضرت یزدانی صاحب ساڈا کوئی مسلمان تانوں انگریزی لا دے مطابق فیصلہ کراندا نظر آوندا ہی نہیں گل سنو میری سیرت نبی کوئی ریفریشمنٹ نہیں اگر اے 10ویں قسم تو اپنے چو کٹ دوے نا انشاءاللہ میری تیری نجات واسطے آج دا پروگرام کافی ہے پہلے میں تیرے لیے دعا کرنا سب لیے دعا کرنا اللہ جائیداد دا جھگڑا وراثت دا جھگڑا خلے دا معاملہ طلاق دا معاملہ اے جڑے اختلافات نے اللہ سانو انہاں فتنیاں تو محفوظ فرما سارے نہیں بولے اللہ انہاں فتنیاں تو محفوظ فرما تے اللہ نہ کرے طلاق تک گل آ جائے نوبت تک آ جائے جائیداد دا مسئلہ بن جائے یار لاہور جو تیرے سارے علماء فوت ہو گئے نے کہ انگریزیاں عدالتیں جا کے دھکے کھانا ہے جوان بیٹی نو لے کے عدالت جانا سانو دوست دس دے نے مولانا عدالتاں ٹر جو جن دیر تک 50 روپیہ یا 100 روپے دی ہڈی منہ چ نہ پاؤ تسی عدالتاں دے اندر ایک قدم نہیں چک سکتے اللہ تینوں اختلاف تو بچائے جائیداد دے جھگڑے تو بچائے خلے طلاق تو بچائے اگر کوئی مسئلہ ہو جائے سیرت النبی دا پیغام ہے انگریز دے قانون دی پوجا نہ کر نہ تماشا لا اپنی عزت دا تے اپنے خاندان دا پنچایت اندر لے جا دوواں فریقین چوں پنچایت مقرر کر فیصلہ قبول کر لاہور دے تیرے ماشاءاللہ درجنوں شیخ الحدیث نے علماء نال جے پیار کر دیو تے انہاں تے اعتبار بھی کرو تسی کی سمجھ دیو نبی علیہ السلام نے 10 طرح دا شرک ختم فرمایا ہے انہاں نے کوئی پیار دے نال نبی علیہ السلام دی دعوت نو قبول کیتا ہے نا اللہ دی قسم نبی پاک نمازاں پڑھ دے اے بدبخت نبی پاک دی کمر مبارک تے گندی اجری لے آ کے رکھ دیندے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اسی بے بس تے کچھ نہیں تھا کر سکدے دوڑا دوڑا میں گیا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کول سیدہ فاطمہ آئیاں تے ننے منے ہتھاں دے نال گندی اجری ہٹا رہیاں نے حضرت ابوبکر فرماندے نے چادر پا کے نبی پاک دے گلے چ رسول پاک علیہ السلام دی گردن مبارک سرخ ہو گئی ہے تے حضرت ابوبکر فرماندے نے اتقتلون رجلا ایقول ربی اللہ انہاں نے نبی علیہ السلام نو ہجرت مجبور کر دیتا ہے نبی علیہ السلام دے قتل دے منصوبے بنائے کتھے مینوں یزدانی شہید یاد آئے نے اللہ جتھے درویش لیٹیا قبر تے کروڑا رحمتہ نازل فرما یزدانی پتہ کی فرماندے سن وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ نبی علیہ السلام دے قتل دے منصوبے لے دو گلاں سن میں اجازت چاہنا آزرہ تصور دی زندگی چ مدینے چلیے میدان احد چلیے کلیجہ تھامی ادھر ویکھی وہ تو میرے نبی پاک دے کلیجے دی کی حالت ہوئے گی جدو نبی پاک دا سر مبارک بھی زخمی ہے دندان بھی شہید نے چہرہ بھی لہو لہان ہے تے 70 شہید صحابہ دیاں میتاں سامنے پئیاں تو شرابہ پی تو پکیاں قبراں بڑھا نظر و نیاد کروا سجدہ کرا غلامی رسول میں موت بھی قبول ہے کیڑے مولا کہنا غلامی رسول میں موت بھی قبول ہے جب پکیاں قبراں بنا کے اج بھی لوگاں کولوں سجدے کرا رہے ہیں چلو ایک اور گل کرنا او دو میرے نبی علیہ السلام تے کی گزری ہوگی فراڈیے آئے نا چلو فراڈیے نہیں کہندا کافر آئے آندے جی اسی مسلمان ہو گئے ساڑھے بچے مسلمان ہو گئے ساڑھے بچیاں قرآن پڑھنا ہے کاری دے دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو شہزادے 70 کاری نے لوریو نبی پاک نے 70 دے 70 کاری ٹور دیتے انہاں بدبختاں 70 دے 70 کاریاں نو شہید کر دیتا ہے
وہ پیارا جا جا کے غاروں میں رویا جو امت کی خاطر پریشان ہویا ہو جائے میری جان قربان ان پر ہو لاکھوں درود و سلام ان پر وہ پیارا جس کو سب نے ستایا صبح و شام جس کو سب نے رلایا شرک کے ایوانوں کو جس نے ہلایا ہو جائے کائنات قربان ان پر لاکھوں درود و سلام ان پر اللہ پاک نے تینوں توحید دا راکھا بنایا ہے اللہ پاک نے تینوں توحید دا پہرے دار بنایا ہے آؤ لوگوں اپنی نمازاں دا خیال کرو اخلاق دا خیال کرو دل دی نرمی دا خیال کرو اپنی مارکیٹ اندر اپنے دفتر اندر کھبے سجے ہر پاسے اللہ دی توحید دی گل کریا کر اللہ دی توحید دی عصمت دی گل کریا کر نبی علیہ الصلوۃ والسلام نے 10 طرح دا شرک ختم فرمایا ادھر میں دھیرے دھیرے آہستہ آہستہ یہ شرک پاکستان چاہ رہا ہے ایتھوں میں گل شروع کیتی سی سینے ٹھنڈ پا دیو جے سینے ٹھنڈ نہ پائی تقریر میں پھر شروع کر دینی جے اسی انشاءاللہ پاکستان نو شرکستان بنن دینا انج نہیں سارے بولو پاکستان نو شرکستان بنن دینا جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا پاؤ تیریاں میریاں اکڑاں کس کارے تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا لوڑیا کی جھگڑا نہ تو رہنا ساجد صاحب میں ایک جگہ تقریر کرن گیا سوا گھنٹہ بیان کیتا تے شعر پڑھنا میں بھول گیا تے نماز تو بعد بندہ آندا مولوی اے شعر سڑی تینوں سدیا سی یہ جو تو پڑھے ہی نہیں یار گل تے ٹھیک ہے سائیاں ٹوئے پا کے ٹر جانا ہے ایماندار نہ دسو کسی نے خبر لینی جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں اکڑاں کس کارے تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سجان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا لوریا کی جھگڑا نہ تو رہنا اکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہ جتیاں بازیاں بھی علی حجویری رحمہ اللہ کو داتا کہنا نہ میرے پیارے بھائیو جڑے آندے نا حضرت علی حجویری رحمت اللہ علیہ داتا نے میں ایک چھوٹا جہا انہوں کو سوال کرنا جدو حضرت علی حجویری رحمت اللہ علیہ پیدا نہیں سن ہوئے ادو داتا کون سی ادھے بولے ہو ادھے جدو حضرت ہونی پیدا نہیں سن ہوئے ادو داتا کون سی میں نے شیخ پوری یاد آئے پتہ کی آندے میں سن اب میرے ابو بکر دا داتا کون ہے اب میرے علی دا داتا کون ہے سارے بولو میرے بلال دا داتا کون ہے نا یار اس طرح کیا کرو داتا جڑا ہوتا ہے نا وہ ماں دے پیٹ چ پلدا نہیں داتا اوے جڑا ماں دے پیٹ چ پالدا حضرت علی سے مدد مانگنا کیسا ہے بالکل میرے پائی شرک ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئے نے حضرت حسین میدان کربلا اندر سن انہوں نے اللہ نو بلایا ہے حضرت علی نو بلایا سمیع اللہ صاحب اس تو بڑا ظلم کیڑا ہو سکتا ہے اللہ دی شان لا تأخذہ سنۃ ولا نوم حضرت علی نو شہید ہویا کنے سال ہو گئے نے اچھا جنہ دی قبر اتھوں 3000 کلومیٹر تے ہے غالباً عراق اندر ہے نجف اندر ہے ایک روایت دے مطابق اچھا او منو مٹی تھلے نے 3000 کلومیٹر تے نے او سن دے بھی نے ڈائریکٹ بھی سن دے نے تے جڑا لا تأخذہ سنۃ ولا نوم دی شوم والا ڈائریکٹ سن دا ہی نہیں پھر رب نے صحیح آکھیا نا کی یا ایوہ الانسان ما غرک بربک الکریم تو کھج پہ گئے ہیں تو کھج پہ گئے ہیں اے اللہ نہ لاؤ تے اللہ نے انشاءاللہ نہ باؤ اور وظیفے بولتے نہیں گئے یا حیو یا قیوم برحمتک استغیث سناؤ ہے ایک دفعہ ہون تسی نہ بولے تقریر پھر میں شروع کر دینی پھر سناؤ ہاں دوسرا وظیفہ سناؤ ہاں مسلم دی تو انہوں ایک حدیث سنانی چاہنا ذرا توجہ دے نال سننا اس حدیث دا معنی ہے وے رسول رحمت علیہ السلام فرماندے نے کہ کچھ بندے ایسے ہوندے نے سارے نہیں ادھر ویکھے سارے نہیں کچھ بندے ایسے ہوندے نے کہ وہ جلسہ ایک سن دے نے
لیکن وہ اتنے اخلاص نہ سن دے نے، اللہ دے گھر دا اتنا حیا کر دے نے، زیادہ گردنہ نہیں مروڑ دے، بڑے ادب و احترام نال ہما تن گوش ہو کے اللہ دے رسول دیاں باتاں سن دے نے۔ اللہ تعالیٰ فرشتیاں نو فرمان دے نے ایناں نو نا ایک جلسے دا ثواب نہیں دینا۔ کیوں؟ جلسہ تے انہاں ایک سنے ہیں، کوئی شک نہیں، جلسہ انہاں ایک سنے ہیں، لیکن انہاں میرے دین دے عالم دا انہاں حیا کیتا ہے، انہاں چو بعض بندیاں میرے گھر دا انہاں حیا کیتا ہے، تے ایڈے دوروں ایڈے اخلاص نال آیا ہے۔ اخلاص دے پیمانے تواڈے کول نہیں، اخلاص دیاں گہرائیاں میں ہی جاننا۔ جلسہ ایک سنے ہیں، ثواب نہیں ایک جلسے دا دینا۔ اینا دا سننا مینوں اینا پسند آیا ہے، اینا بندیاں نو کم از کم 700 جلسیاں دے برابر ثواب عطا فرما دیو۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔